لو جی، اج چیک کرو ماموں پاکستانی تہانوں صبح صبح کیہڑے نظارے دکھا رہیا۔ قہوہ کڑھدا پیا بابا جی بہترین تے خوشبوواں دے ہولے، اوئے ہوئے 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 ہوئے، خوشبوواں دے ہولے۔ دودھ پتیاں اسی چھوڑ دتیاں، ہن اسی قہوے دیاں چاواں شروع کرتیاں۔ ڈاکٹر آہندا کہ تھک چاہ نہ پیو، خون ہو جاندا ہے گھنا، تے اس واسطے پانی والی چاہ پیا کرو اج توں بعد۔ تے اساں تک لو، ایہہ قہوہ اپر رکھیا جے بابا جی بہترین۔ تے باقی تہانوں بعد چ دسدے آں ناشتہ اسی کے کر رہے آں۔ پہلاں اسی کر لئیے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کر بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو، تہانوں دس چکے آں، قہوہ ابل رہیا بہترین قسم دا۔ تے باقی تہانوں دکھانا ہے، تکو پراٹھا اپر توے دے اپر آ چکیا جے، تے پراٹھا بنے گا تے اس بعد تہانوں دساں گے کہ بھئی پراٹھے نال ماموں پاکستانی اج کے نوش فرما رہیا ہے۔ ایہہ تے تہانوں پتہ ہی نہیں نا۔ ادھر تکو، ایوا گھیو استعمال کرو، جیہڑا سب توں بیسٹ اور بہترین گھیو ہے۔ نال سرکار انڈے ہون گے VIP جے۔ تے اس بعد پتی جیہڑی اسی استعمال کرنے آں، تک لو، فیر نہ آکھیو دسیا نہیں۔ ٹپال دانے دار، دنیا میں ایک واحد نام ٹپال دانے دار۔ تے ایہدی جیہڑی چاہ بندی ہے نا، دا ذائقہ ہے، ایہدی جیہڑی خوشبو ہے، اوہدا اپنا ہی ذائقہ ہے۔ تے باقی تہانوں جیہڑا جیہا تک دودھ پا چھڑیا جے اساں پانی، اوہدے وچ پانی وچ دودھ پے گیا جناب۔ ادھر پراٹھا جیہڑا جے، اوئے، اوہ نہیں، نہیں، اجے نہیں لے لگا۔ ایہہ تے جمے آ نال ہی، ایہہ میرے کول نہیں لے لگا، کیونکہ اک ہتھ وچ میرے موبائل ہے تے میں کس طرح ساری سیٹنگ کر سکنا سنگیو بیلیو۔ اینوں گھیو شیو لاؤ جی، دیسی گھیو اینوں لاؤ ذرا ودھیا جیہا کر کے، پتہ لگے کہ بھئی جیہڑا نا، سمجھیا کرو نا۔ ادھر وٹ والا پراٹھا دوآ وی تیار ہو رہیا جی۔ ادھر انڈے پئے جے۔ تے نورا میرا جیہڑا تہانوں دکھانا کتھے ہے؟ نورا، نورا ادھر تکیں، ادھر تو دیکھو نا، یہ اماں باہر بھی دیکھو۔ نورا، کوئی نہیں جی، نورا نہیں، بندی بچی ہے۔ تے میرا کھٹو جیہا جے اوہ تکو، ایہدا کم تے تہانوں پتہ لگ ہی گیا ہوئے گا۔ ایہہ بھائی ہونی اوہ اندر جیہڑا جے نا موڑھا رکھ کے نا تے بس اوہدے اپر چڑھن گے، کجھ کرن گے۔ او میرا نورا آیا جے، میرا نورا، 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 نورا۔ کیا ہے؟ بولو نا۔ تے روحان صاحب جے جی اندر اپنی مستی وچ لگے جے۔ تے فیضان صاحب نوں اسی جیہڑا ہے، کے کہندے نیں، سکول چھڈی آئے آں۔ ایہہ دوآ پراٹھا وی جیہڑا سرکار ول والا ہو گیا جے۔ اج تہانوں دسنے آں کہ ماموں پاکستانی ناشتہ کے کر رہیا ہے، ناشتہ کے کر رہیا ہے۔ ناشتہ جیہڑا نا، ایہہ ہیلتھی کریا کرو۔ ادنا سارا دن تسی گزارنا ہوندا، پوری رات دے ستے، صبح اٹھ کے جے تسی ناشتہ ہیلتھی نہیں نا کرنا، اک بریڈ تے اک پاپڑی رس کھا لینا ہے، تے اوہدا کوئی فائدہ نہیں ہے، مقصد ہی نہیں ہے اوہدا۔ فیر تاں ہی جسم وچ درد، لتاں وچ درد، کنڈ وچ درد۔ ایہہ لوک کہندے رہندے نیں اکثر کہ بھئی جی سانوں درد ہے، کیوں؟ طاقت ہی کوئی نہیں ہے، تھوک کھانا میں تے فیر طاقت ہی نکلنی ہے۔ تے اس واسطے میری زنانی تے آہندی ہے، میں اوہنوں آکھاں وی نا کسے ٹائم کہ بھئی رس یا ڈبروٹی لے آونے، آہندی ہے، "نہ، نہ، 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 ایہہ کم نہیں کرنا بالکل وی۔ تسی لے کے آؤ پراٹھے دیسی گھیو دے بنن گے، نال انڈے ہون گے، اوہ کھاواں گے، جیہڑی طاقت بنے۔" ایہہ کہ اسی جو لوکی ریڈی میڈ گوریاں والے کھانے شروع کر دیندے نیں کھانے، ایہہ کم تے نہیں نا اچھا ہے، ایہہ صحت واسطے چنگی گل نہیں ہے مترو۔ تے تسی وی آ ناشتہ ہیلتھی کریا کرو۔ ایتھے کوئی ترے انڈے نکلے جے، ایہہ دو میرے جے تے اک زنانی میری دا جے۔ تے باقی جیہڑا جے ہن پراٹھے تیار پئے ہوندے نیں، پراٹھے تیار ہون، دودھ پتی تیار پئی ہوندی ہے، بالے پئی کھاندی ہے، بڑک بڑک کے بالے پئی کھاندی ہے۔ تے فیر تہانوں میں دسنا واں کہ ہائے ہائے ہائے، رنگت تکی جے۔ ادھر پراٹھا تکو تسی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بابا جی، میں نا کیا بات ہے، کیا بات ہے۔ باقی ہن دودھ پتی تے پراٹھا لہہ لوے چولہے توں، فیر تہانوں دسنے آں کہ بھئی ایہدے نال جیہڑا بن رہیا نا اج انڈا، اوہ کیہڑا بن رہیا۔ ہائے ہائے ہائے، سوچو ہاں ذرا، کمنٹ چ دسو ویلی ویلی کہ کیہڑا انڈا ہو سکدا ہے۔ فیر تہانوں دسنے آں بھئی کیہڑا انڈا VIP بن رہیا یا کیہڑا انڈا نہیں بن رہیا VIP۔ ٹھیک ہے، ویڈیو دے نال جڑے رہو تے باقی تہانوں فیر جلے انڈا بنانے آں نا، اوہلے تہانوں دسنے آں۔ ایہہ لو جی، اس منڈے دا کم کرو، میں مساں اینوں لاہیا جے۔ ایہہ کرسیاں چک کے نا اوہ میز رکھ چھوڑدا اوتھے، ویری ڈینجر۔ تے ایہہ کرسیاں چک کے اپر رکھدا اے تے فیر اپر جا کے کھلوندا وا۔ تے ایہدے کول بندہ پچھے، او ماما اڈدیا جے توں ڈھے پیا تے فیر کے بنسی؟ میں ہن کرسی نوں ہتھ رکھیا اس نا کہ بھئی ابا کدھرے اگے پچھے ہووے تے فیر میں جیہڑا نا اینوں فیر اپنے اوتھے ٹیبل تے لاواں۔ بڑیاں شرارتاں ایہہ مڑا کردا اے، بڑیاں ہی شرارتاں کردا اے۔ یقین مان لو، اس دا کوئی سمجھ نہیں آندی میں کی کراں اس مڑے دا۔ بہت شرارتاں کردا نا، بہت شرارتاں کردا اے۔ تے ایہہ ایما باربی میری بیٹھی اے۔ ایما باربی، ایہہ تکو تسی ایما باربی، اج سویرے سویرے اٹھ آئی اے۔ ویسے ایما باربی لیٹ اٹھدی اے۔ ایما، ادھر دیکھیں۔ آئے، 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 ناراض ہوئی یار۔ اچھا، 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 سوری۔ دودھ پی رہی ہے؟ دودھ پی رہی ہے؟ ہیں؟ چل یہ تو بتا، دودھ پی لیا؟ ہیں؟ دودھ پی لیا؟ میں نہیں بات کروں گا اس سے، اسے میں نانو کے گھر چھوڑ آؤں گا، ٹھیک ہے؟ جانا ہے؟ ہیں؟ جانا ہے؟ کوئی نہیں بول رہی، ناراض ہوئی اے، پتہ نہیں کی ہویا اس۔ تے اس مڑے دیاں بڑیاں شرارتاں نے بابا جی، میں کیہڑے پاسے جاواں؟ تے باقی میں چلنا تہانوں لے کے باہر، کیونکہ لگدا اے کہ بھئی بیگم میری نے نا انڈا کوچو موچو اپر پا چھڑیا اے۔ تے تہانوں میں دسنا اے کہ کوچو موچو انڈا بندا کس طرح۔ جی اچھا، میں آ رہا ہوں۔ تے ایہہ تکو سنگیو بیلیو، ایہہ جے اصل نشے، ایہہ جے اصل نشے۔ ہائے، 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 ہائے۔ ایہدے چ پیندیاں جے لون، مرچاں، ہلدی، ٹماٹر۔ واہ، ایدھر دودھ پتی ساڈی ریڈی ہو چکی اے، پراٹھا وی ریڈی ہو چکیا اے، تک لو، دو پراٹھے ریڈی ہو گئے نیں۔ تے ایدھر کوچو موچو تیار ہو رہیا اے پورے بھاراں نال۔ ہائے، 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 ہائے۔ میں نا جی، کیا بات اے سنگیو۔ ایہہ کوچو موچو جیہڑا جے نا تسی کھاؤ گے نا، ایہہ مینوں دسیو کہ کنوں کنوں ایہہ پسند اے، ایہہ والا کوچو موچو۔ اج میری بیگم نے لگدا اے مرچاں گھٹ ہی پائیاں نیں۔ ایہہ چلا جے اپر کے گیا اے؟ ایہہ کچھ شے گئی اے بابا جی، کالیاں مرچاں یا کچھ گیا اے وے۔ تے اینوں ہن مکس کیتا جائے گا۔ تے میں روحان نوں دیکھ لواں۔ ایہہ دیکھو تسی، روحان کیا کر رہا ہے میرا بیٹا؟ روحان، روحان، رو رو روحان۔ او نو، او نو، او نو، او نو، انڈے تے حملہ ہون لگا سی جے۔ تے باقی جیہڑا جے تہانوں اسی ملنے آں دسترخوان دی ٹیبل اپر، فیر تہانوں پتہ لگسی کہ ماموں پاکستانی کیسا ناشتہ کرتا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ روحان، چلو ادھر ناشتہ کریں۔ چلو میرا بیٹا۔ جی سنگیو، چیک کرو، دوآ انڈا فرائی وی ساڈا تیار ہو گیا جو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کالیاں مرچاں دا تڑکا، اپر نمک دا تڑکا لگ گیا جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ بیگم والی ماسے تے ایہہ میرے واسطے کوچو موچو انڈے۔ باقی اسی تہانوں ملنے آں دسترخوان تے۔ لو میرے سنگیو، تے تک لو اسی آ گئے جے ناشتے دی ٹیبل اپر پہنچ آئے آں۔ تے تک لو فرائی انڈا، ایہہ میں نہیں کھانا، میں تے ایہہ کھاں گا کوچو موچو انڈا۔ تے باقی جیہڑا جے ایہہ تک لو پراٹھا بہترین جیہا، کرنچی جیہا، میں آکھنا کیا بات اے۔ ہن کھا کے تہانوں دسنا واں کہ بنیا کیسا اے، کیونکہ اصل جیہڑا کم اے نا، اوہ بنانے وچ اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مزہ آ گیا۔ مزہ آ گیا قسم نال۔ تے باقی ایہہ جیہڑا جے نا مینوں کمنٹس چ دسیو بھئی کنوں کنوں ایہہ انڈا پسند اے، کون کون ایہہ ناشتے کردا اے۔ تے جیہڑا جے نا باقی اللہ خیر کرے۔ تے فیضان صاحب نوں سکول چھوڑ آئے آں۔ اج 3 دن ہو گئے، پھوار پیندی اے، جھڑ بنے آ، دھپ کونی، نام نشان ہی کونی، سردیاں سٹارٹ ہو گئیاں۔ اساں نے تک لو بچیاں دیاں جین دیاں پینٹاں شینٹاں کڈھ لئیاں، موٹے کپڑے تک لو، ایہہ تک لو۔ ایہہ تک لو، اسی بچیاں دی تیاری شروع کر دتی ہے سردی دی، کیونکہ سردی دا آغاز ہو چکیا ہے۔ بچیاں واسطے تے زیادہ ہو چکیا ہے، انہاں نوں ٹھنڈ لگدی ہے، اے سی بند ہو گئے مکمل رات نوں۔ اج تے راتی میں اسی 1 منٹ وی اے سی نہیں لایا، ہے نا؟ اج اسی اے سی نہیں رات نوں لایا، جس دا مطلب ایہہ ہے کہ سردی کی آمد آمد ہے بابا جی۔ تے تیاریاں کر لو، فیر نہ آکھیو کہ ماموں پاکستانی نے سانوں دسیا نہیں کہ بھئی سردی آونے والی ہے۔ میں تہانوں اصل گلاں دسنا، باقی مینوں نہیں پتا تہانوں کوئی پتا لگے یا نہ لگے۔ تے سنگیو، باقی جیہڑا جے امید کرنا کہ تہانوں میری اج دی ناشتے دی ویڈیو پسند آئی ہووے گی۔ میں کہیا سویرے سویرے فریش موڈ ہے، اج ناشتے دی ویڈیو ہی بنانے آں سنگیاں نال۔ باہر تاں موسم خراب ہے بڑا۔ تے امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ ہن سانوں کرن دیو ناشتہ تے سردی دی کر لو تیاری، فیر نہ آکھیو ماموں پاکستانی نے دسیا نہیں۔ لو you ہو گیا۔